السلام علیکم دوستو، سوچ دے سفر دے نال ڈاکٹر رفیق تہاڈی خدمت چ حاضر ہے۔ تے دوستو، اسی اج گل کراں گے دو ایسے ڈرنک جیہڑے تہاڈی اینگزائٹی نوں ودھا سکدے نیں۔ اور اگر تسی پہلے ہی تہانوں اینگزائٹی دا شکار جے اگر، تے ایہہ دو جیہڑے ڈرنک نیں اپنی زندگی چوں کڈھ دیو، کیونکہ اگر تسی ایہہ دو ڈرنک استعمال کرو گے تے تہاڈی اینگزائٹی ورس ہوئے گی، زیادہ ہوئے گی، سمپٹم تہاڈے ودھ جان گے۔ اور ایہہ دو ڈرنک کیہڑے نیں؟ پہلا ڈرنک اوہ ہر اوہ ڈرنک جیہدے چ کیفین ہوندی ہے۔ کیفین ظاہر ہے اک ایسا کیمیکل ہے جیہڑا تہاڈے دماغ نوں سٹیمولیٹ کر دیندا ہے۔ اور ہمیشہ یاد رکھیا جے، اینگزائٹی دے وچ پہلے ہی تہاڈا دماغ زیادہ ایکٹیو ہوندا ہے، اوور تھنکنگ چ ہوندا ہے، ہارٹ بیٹ تیز ہوندی ہے۔ اور اتوں اگر تسی ایہہ کیفین والے ڈرنک پیو گے تے تہاڈے سمپٹم زیادہ انکریز ہون گے۔ اور کیفین چ اکثر جیہڑے ڈرنک ہوندے نیں جنہاں چ کیفین ہوندی ہے، اوہدے چ ظاہر ہے کافی، چائے یا کچھ ایسے ڈرنک ہوندے نیں جیہڑے فزی ڈرنک ہوندے نیں جنہاں دے وچ کیفین ایڈ کیتی جاندی۔ تے لہذا تسی ایہہ ڈرنک جیہڑے نیں نا اپنی زندگی چوں کڈھ دیو اگر تہانوں پہلے توں اینگزائٹی۔ ہاں، اگر نہیں ہے اور تسی ایہہ ڈرنک زیادہ پیو گے تے تہانوں اینگزائٹی دے چانسز ودھ جان گے، سدھی سدھی گل۔ اور دوسرے جیہڑے ڈرنک نیں، دوسری قسم دے جیہڑے ڈرنک نیں، اوہ ہر اوہ ڈرنک جیہدے چ مٹھا زیادہ ہوندا ہے، شوگر زیادہ ہے، کوئی وی، چاہے اوہ بازار چوں لے کے آ جاؤ یا گھر تسی کوئی ڈرنک بنا رہے جے، جیہدے چ مٹھا زیادہ ہے، اگر تسی روز زیادہ اوہ پیندے جے تے تہاڈے اینگزائٹی دے سمپٹم ودھ جان گے۔ اور اگر اینگزائٹی تہانوں پہلے نہیں ہے اور تسی فیر وی ایہہ مٹھے ڈرنک زیادہ پیندے جے تے تہاڈی اینگزائٹی ہون دے چانسز وی ودھ جان گے۔ تے لہذا ایہدی وجہ ایہہ ہوندی ہے کہ جدوں وی تسی مٹھا ڈرنک پیندے جے نا، تہاڈے بلڈ چ شوگر لیول زیادہ ہو جاندی، برین چ وی زیادہ ہو جاندی۔ اور شوگر کیونکہ اک سمپل جیہی فوڈ ہے اور جلدی ڈائجسٹ ہو جاندی، جدوں ہی شوگر جلدی ڈائجسٹ ہوئے گی، تہانوں فیر کریونگ ہوئے گی، فیر تسی ہور لو گے۔ تہانوں جدوں تک تسی اوہ نہیں لینی دوبارہ ڈرنک، تہانوں بے چینی رہے گی، اینگزائٹی رہے گی۔ لہذا اگر تسی اینگزائٹی توں بچنا چاہندے جے تے دو چیزاں، دو قسم دے ڈرنک اپنی زندگی چوں کڈھ دیو۔ اور اگر تسی اینگزائٹی چ شکار جے، ایہہ تسی ڈرنک استعمال کیتے تے تہاڈے اینگزائٹی دے سمپٹم ودھ وی سکدے نیں، تہانوں زیادہ نقصان ہو سکدا۔ امید ہے کہ تہانوں کانسیپٹ سمجھ چ آیا ہوئے گا، لیکن فیر وی تہاڈا کوئی کویسچن ہے تے کمنٹ سیکشن ضرور مینشن کرو، انشاءاللہ میں اوہدا جواب وی دیاں گا، ہو سکیا تے ویڈیو وی بنا دیاں۔